ایک آن والا پروانہ آیا، حضور علیہ السلام تشریف فرمانے تے آگے عرض کر دے محبوب سونیا بڑی بھوک لگی ہوئی ہے، بڑی دور چل کے سفر کر کے آیا ماں۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے ارد گرد صحابہ بیٹھے ہوئے نے تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سب تو پہلا اپنے گھروں پتہ کروایا کوئی کھانا مل جاوے۔ آپ صلی اللہ علیہ وسلم دیا بیک وقت 9 یا 11 بیویاں نے، آپ نے سارے گھراں وچوں پتہ کروایا تے پتہ چلیا گھر دے اندر سوائے پانی دے ہور کوئی شے ہی نہیں، اور کوئی شے میسر نہیں۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ان کر کے عام صحابہ دے اندر اعلان کر دیتا، بھائی ساتھیو اج اے میرا مہمان آیا ہے، کون اے دی مہمان نوازی کرے گا؟ ویکھو نا حضور نے سب تو پہلا اپنے گھروں پتہ کروایا کوئی کھانا مل جائے، لیکن اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی اپنی حالت اے وے کہ حضور نو اینا مکے والے تانے دیتے نے، نبی انج دا ہوندا ہے جے کول جناب نہ کوئی چج دا مکان ہے، نہ جڑے ساتھی اے دے نال رلے نے غریب کسے کول چج دی پان واسطے جُتی کوئی نہیں، کسے کول چج دے پان واسطے کپڑے کوئی نہیں، لیکن اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے آکھیا سی اے محبوب سونیا اشارہ کر میں احد پہاڑ نو سونے دا بنا دیواں تیرے واسطے۔ لیکن اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کی فرماندے نے میں تے اے چاہنا وا میں مسکین بن کے زندگی بسر کراں، اب زندگی بسر کراں مسکین دی حالت دے اندر تے دنیا تو جاواں تے مسکینی دی حالت دے اندر جاواں، لیکن میں تے دنیا دی دولتاں نو پسند ہی نہیں کردا۔ ہن اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو آکھیا کیڑا ساتھی ہے جڑا اج میرے مہمان نو کھانا کھلا دے گا؟ حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ اٹھ دے نے، آندے نے محبوب سونیا میں اج تواڈے مہمان نو کھانا کھلاواں گا، اے پتہ ہی نہیں سی کیتا گھر وچ کوئی کھان پین واسطے کوئی چیز بھی میسر ہے وے کہ نہیں۔ اس مہمان نو لے کے اپنے گھر ٹر پیندے نے، جا کے بیوی نو پوچھیا اللہ والیے کوئی گھر دے اندر کھان پین واسطے سامان ہے وے کہ نہیں؟ آکھ لگی محبوب آکھ لگی اے میرے سر دا تاج گھر دے اندر تھوڑا جہا کھانا ہے، تساں بھی کھانا میں بھی کھانا ہے، بچیاں نے بھی کھانا ہے، تے آندے نے انج کر بچیاں نو سلا دے کسے بہانے دے ذریعے تے اج تو بھی بھکھیاں گزارا کر لے میں بھی بھکھیاں گزارا کر لواں گا، اج نبی دے مہمان نو رج کے روٹی کھوانی ہے، نبی دا مہمان بھکھا نہیں جانا چاہیے تے این کر کے دسترخوان بچھا دیتا جاندا ہے تے اس وقت دیوے دا رواج سی، بجلی تے ہے کوئی نہیں سی۔ اپنی بیوی نو آکھا لگا تو ساڈے اگے کھانا لے آ کے رکھ دینا تے دیوا صحیح کرن دے بہانے آ کے دیوے نو بجھا دینا، میں ایویں ہاتھ ہلاندا رہواں گا، مہمان سمجھے گا کہ میرے نال کھانا کھا رہا میزبان، میں ایویں ہاتھ ہلاندا رہواں گا، نبی دا مہمان رج کے روٹی کھا لوے گا۔ اللہ اکبر۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ایسا جذبہ احسار قربانی، ایسا جذبہ احسار وخایا، حضور علیہ السلام دے اس صحابی نے ایسا جذبہ قربانی وخایا نام ان کر کے مہمان رج کے روٹی کھا لیندا تے اے ہوئے صحابی جدوں صبح ہوئی نام فجر دی نماز دا ٹائم ہویا، اے مسجد نبوی دے اندر جا رہا ہے، ادھروں اللہ پاک نے جناب جبریل امین نو بھیج دیتا ہے تے ان کر کے عرض کیتا محبوب سونیا اے جڑے تواڈے صحابی حضرت ابو طلحہ نے انہاں نے ایسا جذبہ احسار راتی وہایا، اللہ پاک بھی اے دے جذبے دے ویکھ کے آسماناں تے مسکرا رہے نے، تعجب کر رہے نے۔
اور اللہ پاک نے ایک قرآن نازل کیتا ہے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ کیوں نہ اللہ پاک انہاں لوگاں دیاں قرآن دیاں آیتاں بنا دے، انہاں لوگاں دیاں صفتاں اللہ دے قرآن دیاں آیتاں بن گئیاں نے۔